آئندہ دو دیہاڑیاں وچ پاکستان وچ ایران نال مذاکرات ہو سکدے نیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا نیویارک پوسٹ نوں انٹرویو وچ آکھیا، دو دیہاڑیاں وچ کجھ وی ہو سکدا اے، اسیں پاکستان جان لئی زیادہ مائل آں، کیوں جے فیلڈ مارشل لاجواب نیں تے بہت چنگا کم کر رہے نیں۔ ایس لئی زیادہ امکان اے اسیں اوتھے واپس جائیے۔ اسیں ایہو جیہے ملک وچ کیوں جائیے جیہدا مذاکرات نال کوئی تعلق نہیں؟ ایس توں پہلے امریکی تے برطانوی خبر ایجنسی نے دعویٰ کیتا سی، پاکستان نے امریکہ ایران نوں دوجے مذاکراتی دور دی میزبانی دی پیشکش کیتی اے۔ مذاکرات جمعرات نوں ہو سکدے نیں۔ ایران امریکہ دے نال فیر مذاکرات جاری رکھن نوں تیار، یورپ توں تعمیری کردار ادا کرن دی توقع۔ ایرانی صدر مسعود پزشکیان کہندے نیں، ایران نے معاہدے تے مکمل جنگ بندی لئی اپنی شرطاں واضح کر دتیاں نیں۔ ایرانی صدر دا فرانسیسی ہم منصب نال وی ٹیلی فونک رابطہ۔ مسعود پزشکیان نے آکھیا، دھمکیاں، دباؤ تے فوجی کارروائیاں امریکہ دے مسائل نوں ہور ودھان گیاں۔ آبنائے ہرمز دی ناکہ بندی تے ایران امریکہ مذاکرات اتے دوست ملکاں نال مشاورت۔ وزیراعظم شہباز شریف اج توں خطے دے اہم ملکاں دا دورہ کرن گے۔ وزیراعظم پہلے سعودی عرب، جمعرات نوں ترکیہ تے فیر قطر جان گے۔ شہباز شریف اج سعودی ولی عہد محمد بن سلمان نال ملاقات کرن گے۔ علاقائی تے عالمی صورتحال تے اسلام آباد مذاکرات اتے مشاورت ہووے گی۔ صدر مملکت آصف علی زرداری تے وزیراعظم شہباز شریف دی ایوان صدر وچ ملاقات۔ صدر نے امریکہ ایران مذاکرات دی میزبانی وچ پاکستان دی انتھک کوششاں نوں سراہیا۔ پاکستان، سعودی عرب، ترکیہ تے مصر دے سینئر حکام دا اسلام آباد وچ اہم اجلاس، علاقائی تے عالمی امور اتے مشاورت۔ ترجمان دفتر خارجہ دا کہنا اے، اجلاس 29 مارچ نوں ہون والے وزرائے خارجہ دے مشاورتی اجلاس دے تسلسل وچ منعقد کیتا گیا۔ اجلاس دے شرکاء دی نائب وزیراعظم اسحاق ڈار نال ملاقات، علاقائی صورتحال تے سفارتی تعاون دے فروغ اتے گل بات۔ چھ تجارتی جہازاں نوں واپس ایرانی بندرگاہواں ول موڑ دتا گیا۔ آبنائے ہرمز دی بندش وچ 10,000 توں ودھ امریکی اہلکار تعینات نیں۔ امریکی سینٹ کام دا دعویٰ، دسیا درجناں وار شپس تے طیارے آپریشن وچ شریک نیں۔ سخت نگرانی دی وجہ نال 24 گھنٹے وچ کوئی جہاز ناکہ بندی پار نہ کر سکیا۔ چین نے ایرانی بندرگاہواں اتے امریکی ناکہ بندی نوں خطرناک تے ذمہ دارانہ قرار دے دتا۔ مشرق وسطیٰ وچ امن لئی چار نکاتی تجویز پیش۔ بیجنگ وچ چینی صدر نال اماراتی ولی عہد دی ملاقات۔ چینی صدر نے آکھیا، خلیجی ملکاں لئی مشترکہ سیکیورٹی نظام ناگزیر اے، دنیا نوں جنگل دے قانون وچ جان توں روکنا پوے گا۔ واشنگٹن وچ اسرائیل تے لبنان وچ جنگ بندی لئی مذاکرات دا پہلا دور ختم۔ مذاکرات وچ امریکی وزیر خارجہ مارکو روبیو شریک ہوئے۔ دوناں ملکاں وچ 40 ورھیاں وچ پہلا باضابطہ رابطہ ہویا۔ امریکہ وچ اسرائیل دے سفیر دا کہنا اے، دوویں لبنان نوں حزب اللہ توں آزاد کران لئی متحد نیں۔ سورج دا اکھاں وکھاندے ہی بجلی دی لوڈ شیڈنگ ودھ گئی۔ روزانہ 2.25 گھنٹے دی بجلی لوڈ شیڈنگ ہووے دی۔ پاور ڈویژن دے مطابق شام 5 توں رات 1 وجے تک روزانہ 2.25 گھنٹے بجلی بند کیتی جائے گی۔ حکومت دا حیسکو تے کے الیکٹرک وچ 2.25 گھنٹے دی لوڈ شیڈنگ نہ کرن دا فیصلہ۔ ذرائع دے مطابق گیس نال چلن والے متعدد پاور پلانٹس دی جنریشن محدود ہو گئی۔ ایندھن دی کمی دی وجہ نال پیداوار وچ واضح کمی ریکارڈ۔ لاہور وچ بجلی دی لوڈ شیڈنگ دا دورانیہ 4 گھنٹے توں وی ودھ۔